عاشقہ میں چاہے نا اللہ نے جناب آمینہ نو تمام نعمتاں نال مالا مال جناب آمینہ حتیٰ کہ میرے نبی دی دادی جان جناب عبد المطلب دی گھر والی ایک دن جناب حضرت عبد المطلب نے بلا کے نا کول بٹھایا تو بٹھا کے فرمایا میرے سرتاج باہر دیا پنجیتاں دے فیصلے کر دے ہو سردار صاحب نا جی تے کعبے دے متولی سن باہر دے فیصلے پنجیتاں دے مکا دیو گھر دا بھی فیصلہ مکاؤ نا میرے نبی نے دادا جان فرمایا ہویا کی انہیں کہا میرے مصطفیٰ دی دادی جان نے کہنے لگیا میرے سندھ تاج کی دسر ساڑی نو کلو روز ہی نمیاں نمیاں خوشبوواں دیا ساڑی نو تو کیاں دیا ہے میرے نبی نے دادا جان نے جو سنیا نا آپ نے فرمایا اللہ دی بندی اے عورتاں دا معاملہ عورتاں آپس ایک بیان کر لیا کرو تو جناب کی دادی جان کہنے لگی نہیں تسی بڑے ہو گھر دے بھی باہر دے بھی گھر دے فیصلے بھی تسائی کرنے نے نو بلا کے پوچھو تو صحیح جناب حضرت عبد المطلب آپ نے فرمایا اچھا چلو یہ دے اندر کوئی ایسا وقت تلاش کرنے ہیں کہ جناب آمینہ کو نکلیا بہ کے پوچھ لیں گے کیا یہ خوشبوواں دی نے کتھوں مکوانی کی معاشرہ بڑا عجیب جی ہے نا جی یہ اس ویلے بھی ایسی میرے نبی نبی نے غلاموں سلسلہ چلتا رہا ایک دن ایسا آیا میرے نبی جلالہ جان جناب عبد المطلب نے اپنی نو جناب آمینہ نو بلایا آمینہ عمل والی جدو میرے نبی دی ماں بلایا بلا کے میرے نبی دے دادا جان آکھیا کہ آمینہ ایک گل دے دس تے ناراض بھی نہ ہوئی گل بھی دس تے ناراض نہ ہوئی جی ابا جان جی میرے نبی دے دادا جان آکھیا آمینہ مکے دے بڑے عظیم گھر وچ رہ رہی ہے مکے دے چودھری دے گھر رہ رہی ہے آمینہ تو جاننی اسی بڑے عزت والے ہاں جی ابا جان فرمایا مکے وچ ساڈا نام ہے جی ابا جان فرمایا میں کعبے دا متولی ہاں جی ابا جان فرمایا مکے وچ میری سرداری چلدی ہے جی ابا جان فرمایا پھر میری نو ایک گل سن لوگ تانا لا مارن کیونکہ میرے نبی دے والد میرے نبی دے ابا جان اس دنیا تو رخصت ہو گئے بیوہ نو ہے نو میرے مصطفیٰ دی ابا جان ہے میرے جبال نبی دی والدہ ماجدہ ہے جناب آمینہ میرے جبال نبی دے غلام ہو جدو میرے نبی دے دادا جان نے گل کی تھی جناب حضرت آمینہ کہنے نبی ابا جان کہنا کی چاہتے ہو جناب حضرت عبد المطلب فرمان لگے بیٹی آمینہ آج کل تیری ساس بڑیاں گلاں کر دیئے تیری ساس نے آ کے تیرا تذکرہ خیر کیتا روز نویاں نویاں خوشبوواں دا استعمال کرنی ہے سچی سچی دس کون ہے جڑا تینوں خوشبو لیا کے دیندا دس کوئی مکے دے اندر تیری سہیلی بن گئی ہے دس کسی دی جانن والی بن گئی ہے دس مکے دے کیڑے بازار تو مگانی ہے اللہ جانے سندا والا دے اندر رہن والوں میں کیڑا رب پیش کرا میرے نبی دے ابا جان اس دنیا اندر
کے آتا ہوگا بازار میں آ کے تجھے دیتا